بیلیا حدیث دیاں محفلاں سجایا کر، دوستا قرآن دیاں محفلاں سجایا کر، رج رج سونے تے درود تو پہنچایا کر، سدا رہن گیاں تیرے گھر خوشحالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، نوری مکھڑا تے زلفاں نے کالیاں، نوری مکھڑا تے زلفاں نے کالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، اور پیار میرے آقا دا سینے وچ ہوئے، جنہ دے سینے وچ ذرا سینے دا زور لا کے کو سبحان اللہ، پیار میرے آقا دا سینے وچ ہوئے، پیار میرے مدنی دا سینے وچ ہوئے، پیار میرے سوہنے دا سینے وچ ہوئے، کلی ایک رہن لئی مدینے وچ ہوئے، بندہ رج رج کے تکے پھر جالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، اللہ اللہ میں قربان جاواں، اللہ تعالیٰ بھی میرے پیغمبر تے درود پاک پڑھتے نے، فرشتے بھی میرے پیغمبر تے درود پاک پڑھتے نے، تے مومن سارے میرے پیغمبر تے درود پاک پڑھتے نے۔ ہن میں تواڈے کولوں پوچھنا چاہنا، جس ہستی تے رب خود درود پڑھے، جس ہستی تے فرشتے درود پڑھن، جس ہستی تے سارے مومن درود پڑھن، اس ہستی دیاں گستاخیاں کیتیاں جان رب برداشت کر سکدا نہیں، برداشت کر سکدا۔